اللہ تبارک تعالیٰ دی ذات اقدس نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا وَالْآخِرَةُ عِنْدَ رَبِّكَ لِلْمُتَّقِينَ کہ آخرت اللہ دے کول متقین واسطے پرہیزگاراں واسطے۔ اسی دنیا اتنے زندگی بسر کرنے ہیں پہ اپنی دنیا وچ مصروف ہاں، اپنی دنیا کمانے ہاں، سن آخرت دا فکر نہیں، خوف نہیں، ڈر نہیں، رب نو بھول گئے ہیں، عمل کرنا بھول گئے ہیں، نیک کام کرنا بھول گئے ہیں، جبکہ اللہ تبارک تعالیٰ دی بارگاہ دے وچ جڑے لوگ عمل کرتے ہیں رب تعالیٰ دی ذات دے حکم دے مطابق زندگی بسر کرتے ہیں، رب تعالیٰ دے حکم دے مطابق اپنے شب و روز گزار دیں، اللہ تبارک تعالیٰ انہاں نو متقین دے الفاظ دے نال پکار دیں، متقین دے لفظ دے نال، متقین دے لقب دے نال اللہ تعالیٰ انہاں لوگاں نو پکار دیں۔ اور متقین واسطے ہی اللہ تبارک تعالیٰ نے آخرت رکھی ہے۔ دنیا دی کوئی حقیقت، دنیا دی کوئی قدر نہیں۔ سرور کائنات علیہ السلام دا فرمان ہے کہ اگر اس دنیا دی قیمت اور قدر مکھی دے پر دے برابر بھی ہوندی تو اللہ تبارک تعالیٰ کسی کافر نو ایک پیاس پانی نہیں عطا نہ کرتا۔ گویا کہ اس دنیا دی قیمت اور قدر کوئی نہیں، اصل قیمت تے قدر ہے بندے دی عاقبت دی، بندے دے اس دنیا تو جان تو بعد کی کمایا، کی عمل کیتا، کی نیکی گھٹی۔ اگر صالح عمل کیتا اللہ تبارک تعالیٰ صالحین وچ داخل فرما دیتا۔ نبی پاک علیہ السلام دا ارشاد، حضور علیہ السلام ممبر تے بیٹھ کے تقریر فرما رہے سن، ممبر تے تشریف فرما بیان فرما رہے ہیں، اور آپ دے بیان کردیاں ایک صحابی رسول رو پے۔ جدو صحابی رسول روئے میرے مصطفیٰ نے جو بیان شروع کیتا سی وہ چھڑ کے فرمایا ہے میرا جڑا صحابی رویا ہے نا، جدیاں آنکھاں وچوں آنسو آئے اور گڑ گڑا کے رویا ہے، میں دی حالت تو واقف ہاں، یہ دے رون تو واقف ہاں، یہ دی طبیعت تو واقف ہاں۔ میں محمد اعلان کرنا کہ اگر اتنے میری امت دے سارے گناہگار بھی اکٹھے ہوندے اور جنہاں دے گناہ پہاڑاں دے برابر ہوندے تو اللہ تبارک تعالیٰ اس میرے ایک امتی دے رونے دے صدقے سب دے گناہ معاف فرما دے۔ ایک امتی دے رونے دے صدقے گویا کہ جڑے لوگ صالحین وچ لوگ، جڑے لوگ نیک اعمال کرتے ہیں، جڑے لوگ اللہ نو پسند آ گئے، جنہاں لوگاں نو رب تعالیٰ نے پسند کر لیا ہے، انہاں نو صرف اپنی ذات تک مفاد نہیں، صرف انہاں دی ذات دا مفاد نہیں، بلکہ انہاں دے صدقے اللہ تبارک تعالیٰ گناہگاراں نو معاف فرما سکتا۔ اور نیک لوکاں دا قرب حاصل کرنا، نیک لوکاں کو بیٹھنا، صرف ایک لمحے اگر کوئی بندہ رب تعالیٰ دے خوف تو رو پوے، میرے نبی فتویٰ عطا کر دیندے کہ اس بندے دے صدقے اللہ تبارک تعالیٰ پوری امت دے گناہگار اور گناہ میں اتنے زیادہ گناہ پہاڑاں دی مانند ہون، اللہ تبارک تعالیٰ صرف اس تھوڑا جے رون دے صدقے اور اس بندے اس میرے امتی دے گڑ گڑان دے صدقے، اس میرے امتی دی صالحیت دے صدقے دوجے گناہگاراں نوں رب تعالیٰ معاف فرما دے گا۔ تے جڑے صالحین وچ شامل ہو جاندے شب و روز اللہ دی عبادت وچ مصروف نو، ہمہ وقت اللہ تعالیٰ دی بارگاہ وچ روندے تے گڑ گڑاندے، رب تعالیٰ دے حکم دے مطابق زندگی بسر کردے اور صالحین دی صف وچ آ گئے، گویا کہ انہاں دے کول بیٹھنا اللہ تبارک تعالیٰ دی طرفوں انعام ہے کہ رب تعالیٰ انہاں دے صدقے گناہگاراں نوں معاف فرما دے گا، رب تعالیٰ انہاں دے صدقے گناہگاراں دے گناہ معاف فرما دے گا، رب تعالیٰ انہاں نیکاں لوکاں دے صدقے گناہگاراں نوں معاف کر کے تے جنت وچ داخل فرما دے گا۔ اللہ تبارک تعالیٰ سن صالحین دا قرب نصیب فرمائے اور صالحین دے قریب بیٹھنے دی اور انہاں دے نال محبت اور عشق نصیب